بغداد دے قیدی دے نہیں امت لہے زنجیر ہے اج تئی دفان زنجیراں وچ بے وطن تے بے تقصیر بغداد دے قیدی دے نہیں امت لہے زنجیر ہے اج تئی دفان زنجیراں وچ بے وہ 14 سالہ دے بعد آخر پیا کھل دا در زندانے 14 سالہ دے بعد آخر پیا کھل دا در زندانے 14 سالہ دے بعد آخر پیا کھل دا در زندانے پیا مدات دا کو 14 سال دکھے اندر آسمان نظر نہیں آیا 5 رجب کو وقت صبح دے آدھا پیا 'ਚ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਜਦੋਂ ਕੈਦੀ ਕੋਈ ਮੇਰੀ ਹਾਥੀ ਨੇ ਜਾਣ ਤੇ ਵਾਰਿਸ ਦਰ ਤੇ ਜਮ
کہ قرآن چودہ سال کوئی خبر پوچھاوے تھی آنکھی بغداد دا قید ٹر گیا ہے کوئی خبر پوچھاوے تھی آنکھی بغداد دا قید ٹر گیا ہے بابے دی میات تے جل دیا مولا شاہ خراسان بے وطن تے بے تکسیر